ان الحمد لله نحمده ونستعينه ونستغفر ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له واشهد ان لا اله الا الله وحده لا شريك له واشهد ان محمدا عبده ورسوله اما بعد فان خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الامور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما سبحانك لا علم لنا الا ما علمتنا انك انت العليم الحكيم اما بعد فاعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من حمزه ونفخه ونفسه بسم الله الرحمن الرحيم وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا صدق اللہ العظیم سامعین محترم ہمہ قسم دی حمد و ثنا تمام قسم دیاں تعریفات تمجیدات تسبیحات تحلیلات اکائی تنہائی یکتائی کبریائی اللہ ملک العلام واسے جڑا پوری کائنات دا خالق مالک رازق داتا گنج بخش رنج بخش لاجبال غریب نواز غوث اعظم کائنات دے ذرے ذرے دا دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید ان ربی قریب مجیب وہو الغفور الودود ذو العرش المجید جدی ذات صفات کمالات دے اندر کوئی شریک نہیں ازل تو کلہ ابد تک کلہ رہے گا قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے میرے ذمے شاعر توحید و سنت شاعر اسلام اور میرے مسلک دے عظیم نعت خان حضرت مولانا قاری عبدالوہاب صدیقی صاحب اللہ تعالیٰ انہاں دی جوانی چ برکت عطا فرمائے انہاں نے حکم دیتا ہے جی تھوڑا مضمون ہے تو آج دا پروگرام جو کہ ساڑی جماعت دے اور اس مسجد دے مدیر بھی نے خطیب بھی نے امام بھی نے سارا کچھ ہی نے حضرت حافظ ذکاء اللہ زاہد صاحب حافظہ اللہ اور حضرت قاری نصیر عثمانی صاحب نے بڑی پیاری قرآن دی تلاوت کی تھی اللہ تعالیٰ یہ جتنے میرے بھائی نے سب دا بیان کرنا قرآن پڑھنا اور پڑھانا اللہ اپنی بارگاہ قبول کر لے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا
الا ایاہ وبالوالدین احسانا۔ شرک تو بعد زمین دی اس دھرتی تے کبیرہ گناہ والدین دی نافرمانی۔ یہ گل نوٹ کر لو، دنیا دا سب تو وڈا گناہ شرک ہے، اور شرک تو بعد دنیا دا سب تو بڑا گناہ جڑا ہے وہ والدین دی نافرمانی۔ اللہ نے قرآن دے اندر 5 مقامات تے اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کر دیتا ہے۔ یعنی پہلے کیا ہے؟ عبادت میری کرنی ہے، نال ہی کیا ہے؟ وَبِالْوَالِدَيْنِ احسانا، کہ والدین نہ نیکی کرنی ہے۔ ہن اس تو اگے عظمت کائنات ہے ہی کوئی نہیں کہ اللہ نے اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کیتا ہے، اس تو بڑی عظمت کوئی نہیں۔ ہن دے اندر ایک باریک نقطہ ہے کہ اللہ نے اپنی عبادت دے نال والدین دی خدمت نو اٹیچ کیوں کیتا ہے؟ فرمایا میری عبادت تو تاں کرنی ہے کہ میرے جیسا کائنات چ داتا نہیں، تے ماپیاں دی خدمت تو تاں کرنی ہے انہاں جیسا کائنات چ ناتا نہیں۔ پوری کائنات دے داتے لوکاں دے، ساڑھے نہیں، ساڑھا ہی کوئی ہے، پوری کائنات دے داتے کٹھے ہو جان، عرش والے داتا دا مقابلہ نہیں کر سکتے۔ اس طرح پوری روئے زمین دے ناتے رشتہ دار کٹھے ہو جان، تیرے ماں باپ دے ناتے دا مقابلہ نہیں کر سکتے۔ یہ اتنا عظیم رشتہ اللہ نے بنایا ہے۔ میرے بھائیو، قرآن دا پہلا مقام ہے وَقَضَىٰ رَبُّكَ، فیصلہ کر لیا تیرے رب نے، حکم دے دیتا ہے تیرے رب نے، اللہ تعبدوا الا ایاہ، کہ تو عبادت میری کرنی ہے، میرے تو علاوہ کسی دی عبادت نہیں کرنی۔ ہونو کون ہے جدی عبادت کرنی ہے؟ وہ عرش دار رب ہے، رب۔ تے اگے کیا ہے؟ وَبِالْوَالِدَيْنِ احسانا، تے جنہ دی خدمت کرنی ہے، تابعداری کرنی ہے، وہ تیرا اب ہے، یعنی تیرا ماں باپ ہے۔ عربی دے اندر باب نو کی کہیں دینے؟ اب۔ رب انہوں کہیں دینے جتھے جتھے مخلوق وس رہی ہے نا، او دی جگہ دے اتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب بان دینے۔ رب دے معنی دا پتہ لگے؟ رب دا معنی ہے رزق عطا کرن والا، پرورش کرن والا۔ دوسرا معنی علامہ مختار احمد شنقیطی نے تفسیر اضواء البیان عربی دی تفسیر ہے، وہ دے اندر انہاں کیتا ہے پنجابی دا معنی ہے کہ جتھے جتھے مخلوق وس رہی ہے، پہاڑاں دیاں چوٹیاں تے گہرائیاں چے، سمندراں دیاں تہواں چے، جتھے جتھے مخلوق وس رہی ہے، او دی جگہ دے اتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب کہیں دے۔ اور رب دا ترجمہ قرآن نے بھی کیتا ہے، فرمایا اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین۔ ہو والحیو، ادھر میرے آل ویکھو رب کون ہے؟ ہو والحیو، وہ جیوے جیوے نت جیوے، ہو والحیو لا الہ الا ہوا فدوہ مخلصین لہ الدین الحمدللہ رب العالمین۔ سارے جہانہ نو پال دے کون؟ توانو کنے پالے ہے؟ مولویوں نو کون پال دے؟ سارے نو پال دے۔ عمران خان کون پال دے؟ انہوں بھی اللہ ہی پال دے۔ ہاں بالکل، پاہمیں وہ مانگ کے پال دے، جو بھی پال دے پلنڈے دے ہے نا، بول دے نہیں۔ انہوں نے بیڑا گرک کر چھڑے ملک دا رہندہ بھی انہیں کر چھڑنا ہے، انہیں بڑے بڑے بندے منگتے بنا چھڑے نے۔ رب العالمین آسمانہ دا لینڈر پان والا ہے، زمین دا فرش بنان والا ہے۔
رب دا مانا ساری دنیا اللہ پاک بنائیے سانجی ہور شریک نسانی کائیے رب دا ترجمہ صدیقی صاحب مرگی دے وچ آنڈا نہ روشن دان اس دا روزی پہ دیندہ ایک نگران اس دا کیتی ڈائی فٹ تے رکھیا سچائے باہر نکلے چون چون کردہ بچائے بلی نو ویخ کے ماں وال پجدہ نسدائے آگیا دشمن مانو دسدائے سجن دشمن دی انو کنے گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے تکبیر حاجت روا مشکل کشا رہبرو رہنما شیر پنجاب حضرت مولانا یوسف وسوری صاحب ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ سُلَالَةٍ مِّنْ طِينٍ ثُمَّ جَعَلْنَاهُ نُطْفَةً فِي قَرَارٍ مَكِينٍ ثُمَّ خَلَقْنَا النُّطْفَةَ عَلَقَةً فَخَلَقْنَا الْعَلَقَةَ مُضْغَةً فَخَلَقْنَا الْمُضْغَةَ عِظَامًا فَكَسَوْنَا الْعِظَامَ لَحْمًا ثُمَّ أَنشَأْنَاهُ خَلْقًا آخَرَ فَتَبَارَكَ اللَّهُ فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ ماں ترجمہ ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے 360 جوڑ جوڑے دے ماں نو بھی کھڑاک نہیں آیا تے خدا نہ کرے کوئی جوڑ ٹوٹ جائے نا تے ڈاکٹر آندے نے تو ہن 8 مہینے پلسٹر نہ لائی تے باج پوچھو سنا بھی آندا وہ گل نہیں رہی جڑی پہلو سی پوری دنیا دے سرجن مل کے اوویں دے جوڑ نہیں جوڑ سکدے جویں دے جوڑ بندیا تیرے رب نے جوڑ چھڑے اور ہر چیز تیرے جسم تے ڈبل فٹ کر دیتی ہے اکھاں 2 کان 2 ہاتھ 2 پیر 2 سر بھی قاری صاحب پکے بھابی وہ سر ایک ہی بنایا ہے اکثر بندے ویسے 2 ہی کہہ چھڑ دے تو ہی پکے بھابی لگ دے ہو منو سر ایک ہی ہے تیرا سر کیوں ایک کے تیرا سر بھی ایک کے جکان واسطے میرا در بھی ایک کے ایک سر ایک در تے جکدہ سونا لگ دا ہے ایک سر در تے جکدہ سونا نہیں لگ دا ماں دے پیٹ دی پیکنگ کپ ہنیرے نے کیویں جوڑ پہ جوڑ دے سونے بندیا تیرے نے کاریگر کیویں گوشت ہڈیاں جوڑ دائے بند کمرے دے وچ مٹیریل لوڑ دائے پیشاں مار خچاتی ویخ اوقات اپنی 9 مہینے والی لمبی رات اپنی پانی دا ایک قطرہ بس گل سمجھائیے ساری دنیا اللہ پاک بنائیے وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا عبادت دی کرنی ہے جڑا جہان دا رب بھی ایک تے اب بھی ایک رب انہوں کہیں نے جڑا ڈائریکٹ روٹی دیندہ ہے کنوں اب نو اب دے ذریعے اولاد تک پہنچ دیئے اولاد نو پالن دا ذریعہ کون بنے ہیں پیو اب بنے ہیں جدے ذریعے روٹی آئی او دینا تینو زمین تے دجا اب وارا نہیں کھاندا عرش تو آواز ہوں دیئے میں تینو سارا کچھ ڈائریکٹ دئی جانا میرنا کئی رب بنائی پھرنا ہے
تیری غیرت گوارا نہیں کر دی کہ زمین تے تینو دجا پیو وارا نہیں کھاندا، دجا اب وارا نہیں کھاندا۔ عرش تو آواز آؤں دیئے میں دنیا دا سب تو بڑا غیرت مندہ، منو بھی عرش بری تے دجا رب وارا نہیں کھاندا۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا، دجا دوسری بات وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، والدین نہ نیکی کرنی ہے، والدین نہ اچھے طریقے نہ پیش ہونا ہے۔ اِمَّا يَبْلُغَنَّ عِنْدَكَ الْكِبَرَ أَحَدُهُمَا أَوْ كِلَاهُمَا فَلَا تَقُل لَّهُمَا اُفٍّ، اگر دوویں بڑھاپے نو پہنچ جان، دوہاں جو ایک بڑھا ہو جائے تے انہاں نو اف بھی نہیں کہنا۔ اف یہ عربی زبان چ سب تو کم تر لفظ ہے تے حضرت انس رضی اللہ تعالیٰ نو نبی دے خادم نے نا نوکر ای تے نوکراں نو گالاں تو بغیر نہیں نا بول دے نہیں، نکی نکی گل تو انہاں نو مارنے ہیں، کوٹنے ہیں، گالاں کڑنے ہیں۔ حضرت انس آندے نے میں 10 سال نبی دی خدمت کیتی ہے، 10 سالاں چ نبی نے منو اوف بھی نہیں آکھیا، اوف بھی نہیں آکھیا، سکے بندہ حدیث، ڈانٹیا بھی نہیں، اوف بھی نہیں آکھیا۔ سبحان اللہ۔ آندے نے پانی لے کے آ رہا نا، مٹی دا لوٹا ہی ہاتھوں چھٹا ٹوٹ گیا، میں بہ کے دیاں وہ ٹھیکراں کٹھیاں کرنا پہ ٹکرے تے ذہن چاہ رہا انس تیری خیر نہیں، تاندے نے نظر اٹھا کے ویکھیا لوٹے دے ٹوٹن دا پتہ نبی دے چہرے دی سلوٹ تو نہیں لگیا، نبی دی مسکراہٹ تو لگیا ہے۔ سبحان اللہ۔ تو ہاں اس نبی دا کلمہ پڑھے ہے۔ صحابہ نے پوچھا اسی نا کم تعفو عن الخادم، نوکر نو کنی دفعہ معاف کرنا چاہیے، خادم نو نوکر نو وہ تو کوئی غلطی ہو جائے کنی دفعہ معاف کرنا چاہیے۔ اللہ رسول فرمایا اوف کل یوم 70 مرہ، 70 مرتبہ بھی تیرے خادم نوکر کو غلطی ہو جاندی ہے، انہوں اللہ دی رضا واسطے معاف کر دیا کر۔ ایہی 7 دفعہ نہیں کر دے، 70 دفعہ دے دوسری گل۔ میرے بھائیو یہ قیامت میں بھی پوچھو نہیں جائے۔ آئیے میں بات کر رہے ہیں کہ نبی علیہ السلام نے فرمایا ماں باپ نو اوف بھی نہیں کہنا، قرآن کہہ رہا ہے وَلَا تَنْهَرْهُمَا، انہاں نو ڈانٹنا بھی نہیں۔ ڈانٹی دا تے چھوٹے نو اے دے وڈے نے بول دے نہیں، عموماً مانا بھی یہی ہے، کیوں آگا جی مانا بھی یہ ڈانٹنا نہیں، ڈانٹی دا تے چھوٹے نو اے دے وڈے نے، کیوں کیا قرآن نے انہوں ڈانٹنا نہیں؟ اور جدو بڑھے ہو جانے انہاں دیاں عادتاں بچیاں والیاں ہو جاندیاں نے، اس واسطے بابے کو کوئی ایسی گل ہو جائے نا کہ اگر بابا تینوں عقل نہیں ہے تو ایویں بول پینے، تینوں جو پتہ نہیں اتھے نہیں بولنا، ایویں گلاں کری جانا۔ جنہیں تینوں عقل دیتی انہوں عقل نہیں ہے، بول دے نہیں۔ جنہیں تینوں بولنا سکھایا انہوں بولن دی جاچ نہیں۔ اور نہیں جدو تو بچہ سے نا تیری ایک ایک غلطی نو درگزر کردہ رہا ماں باپ، ہونے بچے ہو گئے نے، ہونے نہ دی ہر غلطی نو درگزر تو کریا کر۔ اس واسطے کیا وَلَا تَنْهَرْهُمَا وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، جدوں بھی بولنا نرم لہجے دے اندر، سنگ پاڑ کے گل نہیں کرنی، ماں باپ دے سامنے اکھاں چکھاں پا کے گل نہیں کرنی، اچھی نہیں بولنا، اگر اکھ چاک پائیں گا اچھی بولیں گا، سنگ پاڑ کے بولیں گا، یہ ساریاں گلاں بے ادبی دے زمرے چاہ جان گیاں تے ماں باپ دی بے ادبی کریں گا۔ صحیح ترغیب و ترہیب علامہ البانی نے حدیث آندی ہے جڑا ماں باپ دا گستاخ ہے ساری رات تہجد پڑھے رب نو دی تہجد دی لوڑ ہی کوئی نہیں، او دی کوئی عبادت قبول نہیں جے ہوندی۔ یار باپ دی رضا دے اندر اللہ دی رضا ہے، باپ فرشتے دعا کر دے تے رب کبریا دی قسم رب کدی اس باپ دی موڑ دہی نہیں جڑا اولاد دے بارے چ دعا کر دیندا ہے۔ آئیے باپ سکھ ہوئے، یہودی ہوئے، عیسائی ہوئے، کوئی بھی ہوئے باپ، اللہ دی گل رد نہیں کر، دعا رد نہیں کر۔ وَخْفِضْ لَهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ، اپنے دوویں بازو ٹھلے چھڑ دے تے رب نو علیحدگی بہ کے کیا کر وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا، جویں چھوٹیاں ہوندے اللہ انہاں میرے تے رحم کیتا ہے میں تو انہاں دے رحم کر۔ سبحان اللہ۔ ایک مقام جتھے پہلی گل عبادت دی، دوجی گل والدین دی خدمت دی کیتی ہے۔ ہن دوسرا مقام فرمایا وَإِذْ أَخَذْنَا
मीसाक बनी इसराइल, आगे की है ला ताबुदून इल्लल्लाह, रब तो इलावा किसी दी इबादत नहीं करनी। पहली गल इबादत दी, मेरे तो इलावा किसी दे सामने जबीने नियाज नू झुकाना नहीं, मेरे तो इलावा किसी दे नां दी नजरों नियाज देनी नहीं। ला ताबुदून इल्लल्लाह। अगे दूजी गल की है वा बिल वालिदैन इहसाना, बुढ़े वालदैन ने की करनी। नंबर 3 पारा निकला है पंजवा वाबुदुल्लाह वला तुशरिकू बिही शैया। आगे की है वा बिल वालिदैन इहसाना, इबादत अल्लाह दी ओदी जात ना शिरक नहीं करना, किसी नू शरीक नहीं ठहराना, ते बुढ़े वालदैन दी खिदमत करनी है। नंबर 4 फरमाया कुल तालू अतलू मा हर्रम रब्बुकुम अलैकुम अल्ला तुशरिकू बिही शैया। आगे की व बिल वालिदैन इहसाना, मेरे महबूब कह दियो इन्हां नू आ जाओ, मैं दसना जेड़ियां जेड़ियां चीज़ां तुहाडे रब ने तुहाडे ते हराम कीतियां ने। पहली गल शिरक हराम कर दिता है, दूजी गल वालिदैन दी नाफरमानी तुहाडे ते हराम कर दी है। 4 मुकाम हो गए, हुण 5वां मुकाम सुन लो। अनिशकुरली वाली वालिदैक, ओ बंदिया मेरा भी शुक्र अदा कर, अपने वालिदैन दा भी शुक्र अदा कर। 5 मुकाम ने जिथे रब ने पहली गल अपनी की है, दूजी वालिदैन दी की है। हुण अगे आइए, थोड़ी मैं कुरान चो ना कुछ नबियां नाल लगा मुलाकात करा। एक नबी है जिहदा नाम है हजरत नूह अलैहिस्सलाम। की नाम है? हजरत नूह अलैहिस्सलाम। इन्हां नू आदम सानी कहा जाता है, आदम सानी, कि ये सानी आदम सन। हजरत आदम तो बाद कौन आए ने? हजरत आदम अलैहिस्सलाम दा माँ बाप ही कोई नहीं सी ना। हजरत नूह अलैहिस्सलाम नू आदम सानी कहा जाता है। ये हुण लगे ने कश्ती चलान, आंदे ने रब्बे गफिरली वाली वालिदैया वलिमन दखल बैती मुमिनन वलिल मुमिनीना वल मुमिनात वला तज़िदिज़ ज़ालिमीना इल्ला तबारा। हजरत नूह अलैहिस्सलाम भी कहने रब्बे गफिरली वाली वालिदैया। हुण अगे थोड़ी मुलाकात लगी। हुण हजरत इब्राहीम अलैहिस्सलाम बड़ियां दुआवां कीतियां, जिन्ना च एक दुआ है भी है रब्बना गफिरली, बोलो पढ़दे हो ना नमाज़ां च, रब्बना गफिरली वाली वालिदैया वलिल मुमिनीना यौमा यकूमुल हिसाब। हुण हदीस है सुनन नबी दाऊद दी, जग्गां दे पीर फरमांदे ने जदों बंदा नमाज दे अंदर ए दुआ पढ़दा है, अगर बंदे दा मां बाप फौत हो गया है, रब्बना गफिरली नमाज च कहंदा है, अल्लाह एदे मां बाप दा दर्जा जन्नत च बुलंद कर देंदे ने। वो दर्जा किड्डा हुए जिन्ना हुआ साड़ी मसीत दा लेंटर थले तक एडा दर्जा है, जिन्ना जमीन आसमान दा खला है ना, कमा बैन समाई वल अर्ज, एक दर्जा जन्नत दा एडा जे। ते 5 टाइम तुसी कहंदे हो ना रब्बाना गफिरली नमाज च, ते 5 दर्जे रोजाना थोड़े मां बाप दे बुलंद हुंदे ने। सुभान अल्लाह। बल्कि हदीस चाहता है बाप कहता है अल्लाह ये मेरा दर्जा किवें वध गया? फरमाया जो तेरे पुत्र ने तेरे वास्ते दुआ की है ना, तो हुण पुत्र मसीते आएगा तो बाप वास्ते दुआ करेगा। जे पुत्र नमाज ही ना पढ़े वो अगले दर्जे भी डिग पैने ने, बोलते नहीं। ते पुत्र कदों आएगा? जदों अपने बेटियां नूं उंगल तो फड़ के मस्जिद च बचपन च ही वार दोगे, बचपन के अंदर मस्जिद चाउणगे, पूरी जिंदगी मस्जिद का दरवाजा नहीं छड्डणगे। हुण सवेरे फजर अल्ले अब्बा सुता होए,
تے مڑیا تے کی لین ہونا ہے انہاں کہ کھانا ہونا ہے ابے ری تے ستے نے باپ مسیتے آئے گا تے پترانو نال لے آئے گا نا بول دے نہیں تے سب تو اوکھی نماز فجر دی ہے نا نرم گرم بستر چھڑنا بڑا اوکھ ہے تے لیکن جیڑا بندہ چھڑ لیندا ہے فجر دی نماز مسیتے پڑھدا ہے رب اس بندے نو اپنی زمن دی چادر چ لپیٹ لیندے نے سبحان اللہ رات عشاء دی با جماعت پڑھ کے ستا ہے ادھی رات دا قیام دا ثواب تے فجر بھی سویرے پڑھ لیا تے ادھی رات دا دوجا بھی ثواب مل گیا ہے تے نبی علیہ السلام نے فرمایا من صلی البردین دخل الجنہ جن نے 2 ٹھنڈیاں نمازاں با جماعت پڑھیاں فجر تے اثر وہ ڈائریکٹ جنت چ داخل ہو گیا ڈائریکٹ جنت منو اگلے دن ایک بڑے خاص بندے نے دسیا بزرگ نے جماعت دے گجرا دے انہاں کیا حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ دی 50 سال تک تکبیر اولا نہیں رہی 50 سال تک اگے کبائر تابعیاں دے بارے پڑھی دا سی سعید بن مسیب دے بارے میں پڑھیا ہے کہ 40 سال تک انہاں دی نماز تکبیر اولا نہیں رہی صرف ایک عصر دی نماز دی تکبیر اولا رہی ہے ادو انہاں دی والدہ فوت ہو گئی او دے تکفین چ لگے رہے تے عصر دی نماز جڑی ہے نا او دی تکبیر اولا ضائع ہوئی ورنہ اس تو بعد 40 سال ایک بھی تکبیر اولا ضائع نہیں ہوئی ساری پوری رات جلسیاں چ لنگ جاندی ہے سویرے فجر پڑھ دے ہی نہیں بول دے نہیں سویرے جماعت نہ فجر پڑھ دے نہیں مولوی نہیں پڑھ دے کہیں تھانوں کی آکھی میں صحیح گل کر رہے ہیں میرے بھائیو ساری رات جاگ کے بھی اگر گھنٹہ رہ گیا آدھا گھنٹہ رہ گیا 2 یار فجر واسطے جاگ لو یہ تیری فجر رہ گئی تیری تقریر کس کھاتے جائے گی میرے بھائیو اس واسطے فجر با جماعت پڑھنی ہے دعا کرنی ہے ربنا اغفر لی ولی والدیا ہن نبی ابراہیم دا باپ مشرک ہے لیکن او دے باوجود کہہ رہے نے ربنا اغفر لی ولی والدیا کتاب التفسیر صحیح بخاری ہے حضرت ابراہیم علیہ السلام کہیں دینے اللہ قیامت دے دن میں جنت جاواں گا میرا پیو جہنم چ جائے گا لوکی ویکھن گے ابراہیم دا باپ جہنم چ جا رہا ہے فرمایا میرے خلیل میں تیرے پیو دی گندے بجو دی شکل بنا کے میں انہوں جہنم چ سڑ چھڑنا ہے پتہ تینوں بھی نہیں لگن دینا کیونکہ مشرک دی معافی میرے کاغذات چ ہے ہی کوئی نہیں اللہ نے اپنے نبی نو بھی ڈانٹ دیتا ہے میرے محبوبہ تواڈے گورے گورے ہاتھ جڑے نے بڑے پیارے لگ دے نے تیرے ہونٹ منو بڑے پیارے لگ دے نے لیکن انہاں ہونٹاں دے وچوں مشرک واسطے بخشش نہ منگیا جے میں مشرک نو معاف نہیں جے کرنا میرا قانون ہے آئیے نمبر 3 حضرت ابراہیم علیہ السلام تو بعد حضرت یحییٰ علیہ السلام دے بارے قرآن چاہتا ہے وَبَرَّمْ بِوَالِدَيْهِ وَلَمْ يَكُنْ جَبَّارًا شَقِيًّا حضرت یحییٰ بھی اپنے والدین نہ نیکی کرنے والے بر دا معنی کی ہوتا ہے نیکی باب بر الوالدین محدثی نے باپ بننے نے صحابہ نے پوچھے اللہ رسول سب تو افضل عمر کہہ رہا فرمایا صلاۃ لی وقتیا نماز نو دے وقت تے ادا کرنا اللہ رسول ثم ایون پھر فرمایا وبر الوالدین والدین نے نیکی کرنا اس تو اونچا عمل کوئی نہیں نبی علیہ السلام حضرت یحییٰ وبرم بوالدیہ والدین نے نیکی کرنے والے حضرت عیسیٰ علیہ السلام دی واری آئی تے قرآن انہاں دے بارے کی کہہ رہا ہے وَبَرَّمْ بِوَالِدَتِي حضرت عیسیٰ بھی اپنی ماں نہ نیکی کرنے والے باپ تے ہے ہی کوئی نہیں لیکن ماں نہ نیکی کرنے والے حضرت سلیمان پیغمبر نے جنہ دی پوری کائنات تے حکومت ہے ادھر میرے حال ویکھو کاموں کی دے باسیو 4 بندے گزرے نے جنہ آل ورلڈ دنیا چ حکومت کیتی ہے پہلا ذوالقرنین ہے حضرت سلیمان 2 مسلمان تیسرا جیڑا ہے وہ نمرود ہے تیسرا انہیں 500 سال حکومت کیتی ہے 500 سال تے چوتھا ایک بادشاہ ہو رہے یہ 4 بادشاہ نے جنہ پوری آل ورلڈ بخت نصر چوتھا بادشاہ بخت نصر انہاں 2 کافر نے 2 مسلمان نے حضرت سلیمان دی پوری دنیا دے حکومت تے بارش منگن واسطے کدے کو جا رہے ہیں اللہ کو لو وہ بولو کدے کو جا رہے ہیں حتی اذا اتوا علی واد النمل قالت نملۃ یا ایھا النمل
ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وهم لا یشعرون. کیڑیاں دی وادی چ پہنچے نا تے کیڑی کیڑیاں نو آندی ہے نی کیڑیو اپنی روڈاں ہی داخل ہو جاؤ. نبی سلیمان تے دا لشکر آ گیا ہے تو ہاں پیرا تھلے مسلیا جانا ہے. نبی سلیمان تے دے ساتھیاں نو پتہ نہیں لگنا. کیڑی دا بھی عقیدہ ہے نبی سلیمان نو علم غیب نہیں. پہلی گل. دوجی گل ہن کیڑی نے منگیا تے کدے کولوں؟ کتاب التفسیر صحیح بخاری ہے کیڑی نے دوویں ہاتھ چکے نے بخاری تے تذکرہ ہوندا. ہن جنے دنیا دے پیر نے انہاں نوں دسو بھئی کیڑی دے ہاتھ کتھے نے سانو وکھاؤ. ہاں بول دے نہیں. تے کیڑی ٹردی ہے تے تھانوں دے پیراں دا کھراک بھی آوندا ہے. کہن گے نہیں. تے میں کہا جنوں اساں رب منیا آندا نیری رات ہوئے کالا پتھر ہوئے کالی رات ہوئے میں عرش مولا تے بہ کے نا کالی کیڑی کالے پتھر تے چل دی ہوئے میں عرش مولا تو چلن والی کیڑی نو وینا ویاں تو دے قدمہ دا کھڑاک بھی سننا وا. وہ کائنات جیسا لیا ہو دے صحیح بولیے. ہن کیڑی دی گل نو کنے سنے ہے تے کیڑی نے بھی نہیں کیا میری سلیمان اگے تے سلیمان دی تور درگاہ ہے میری سندا نہیں تے سلیمان دی بول دے نہیں موڑ دا نہیں. یہ بھی آندے نے نا ویسے نا منو بڑی ایک نا کنا نہیں دس سوچ آندی ہے مشرک تے آکھے گا بابا سندا تے ڈائریکٹ قبر والا سندا ڈائریکٹ. یہ بھی آندے نے نا فلانا بابا سندا ڈائریکٹ تے جدو رب دی واری آندی ہے نا پھر آندا رب سندا وسیلے نہ سندا فلانے بابے کے بابے دی یہ تور درگاہ. رب دی واری انڈائریکٹ تے جڑا قبر چ پیا ہے جنوں نوایا آپ کفنایا آپ جدا اگا پیچھے آپ صاف کیتا ہے جنوں پایا وچ آپ اوتے پھٹے آپ جوڑے نے مٹی آپ پائی جدے سارے کام آپ کیتے نے ہن آندا ڈائریکٹ سندا ہے تے جڑا عرش تے بیٹھا ہے ڈائریکٹ سندا ہے. کیڑی نے کنوں پکارے ہے ہن کیڑی دی رب سن سکدا ہے تے تیری کیوں نہیں سن سکدا؟ بولیے. فتبسم ضاحكا من قولها وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه وادخلنی برحمتک. اللہ اللہ. فتبسم ضاحكا کیڑی دی گل سن کے نا نبی سلیمان مسکرا بھی پے تے ہس بھی پے. مسکرا بھی پے تے ہس بھی پے. دوہاں چیزاں دا ذکر قرآن نے کیتا ہے. ضاحكا مسکرا پے فتبسم مسکرا پے ضاحكا ہس پے. نبی سلیمان زمین تے ہس پے آسمان تو بدل وس پے. نبی سلیمان تے او دے ساتھی نس پے. اللہ تے نال نال کی آندے نے وقال رب اوزعنی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی. اللہ میں تیرا شکر کیویں ادا کراں جڑی نعمت تو میرے تے کیتی میرے والدین تے کیتی. والدین نو نبی نے نہیں کٹیا. ایک نبی اور ہے جڑا کھواں چوں نکل کے جیل دیاں کال کوٹھریاں نو کراس کر کے تے مصر دے تخت تے بیٹھا ہے تے ماں باپ آندے نے انہاں نو اپنے تخت تے بٹھا دیندے. یہ تھے ان تھانے چ پتر صفائی لگا ہوئے تے پیو ٹوڑ جے نا پنڈوں کو پاٹے پھوٹے کپڑے پائے ہون کو پٹھے وڑدا تو آندا چلو میرا پتر میں میڑی جاواں کو چاہ دی پیالی پی جا تے نال دے کون ہی اے پاٹھی ہے ساڈا یہ ابے نو ابا ہی نہیں آندا. اور ظالمہ دے کپڑے پرانے ویکھ کے ابے نو ابا ہی آکھن تو انکار کر دیتے. تیرا باپ تینوں مل گیا اپنی کرسی چھڈ کے اپنے پیو نو اپنی کرسی تے بہا پورے مصر دا بادشاہ انہیں تخت چھڈ دیتا ہے ماں باپ نے اتے بٹھایا ہے. والدین دی عزت کرو احترام کرو اگر دنیا چی عزت چاہتے ہو. میری گل یاد رکھ لو نہیں تو جس ٹوپے دیو گے اس ٹوپے لینا بھی پینا جے. جیسا کرو گے ویسا بھرو گے. وَرَفَعَ أَبَوَيْهِ عَلَى الْعَرْشِ وَخَرُّوا لَهُ سُجَّدًا.
حضرت یوسف علیہ السلام نے ماں باپ نو اپنے تخت تے بٹھا دیتا ہے، آئیے ذرا میرے وہ دوستو، تو وقت دا ڈی ایس پی لگ جانا ہے، ایس پی لگ جانا ہے، ایس ایس پی بن جانا ہے، اگر تو وقت دا پرائم منسٹر چیف منسٹر ہے، تیرا باپ تینو ملن ٹر گیا ہے اپنی سیٹ چھڑ کے، باپ دے سامنے بے اپنی سیٹ تے اپنے پیو نو بٹھا، پھر ویکھی رب عزتاں کنیاں دیندا ہے۔ انہاں بڈھے ماں باپ دیاں خدمتاں کریا کرو، قرآن کہہ رہا ہے اے والدین نو چڑکنا نہیں، انہاں دی خدمت کرنی ہے، ماں پیو تائیں جڑکی نائی تے اوف نہ کری مولے، اوے ماں پیو جس دم حکم سناول تے بیٹا جلد قبولے، اوے ماں پیو تائیں جڑکی نائی تے دبکا مول نماری، کر کے خدمت تابع داری تے دل انہاں دا ٹھاری۔ اس واسطے میرے بھائیو وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ، اگے سن لو جڑا والدین دی خدمت کردا ہے اللہ او دی عمر بھی لمبی کر دیندے نے، جڑا والدین دی خدمت کردا ہے اللہ او دے رزق چ اضافہ کر دیندے نے، او دے رزق دے بھی پھاٹک کھل جاندے نے، اللہ او دی عمر بھی لمبی کر دیندے نے۔ میرے پیغمبر دی حدیث چ میں اپنی گل نہیں کردا پیا، اگے آئیے جڑا والدین دا خدمت گزار ہے اللہ او دی کوئی دعا بھی رد نہیں کر دے، وہ مستجاب الدعوات ہے۔ کتھوں تو ہاں کہنا دلیل کتھے دے؟ نبی علیہ السلام فرماندے نے عمر مکے چلنا جی، فرمایا اتھے کرندہ ویس آئے گا، او دے کولو دعا کرائیں تے او دی دعا اللہ رد نہیں کر دے۔ اللہ رسول او دا عمل فرمایا بڑھی ماں دا خدمت گزار ہے، بڑھی ماں دا خدمت گزار ہے، ماں دی بڑی تابعداری کردا ہے۔ حضرت عمر آندے نے میں مکے گیا، میں لبیا ویس ہوں، اتھے کرندہ ویس آیا، او جتھے جبل رحمت ہے نا اتھے بکریاں چارن ڈے آج، حضرت علی تے حضرت عمر چل کے گئے، اینا خوبصورت بھی نہیں، جا کے پوچھیا تو ویس ہیں؟ جی میں کرندہ ویس ہاں۔ فرمایا تیرے بارے ساڈے محبوب نے فرمایا سی اتھے کرندہ ویس آئے گا اللہ او دی دعا رد نہیں کر دے، عمر او دے کو دعا ضرور کرائیں۔ تے پھر یہی ہے ویس کہنے لگا اللہ رسول میں کلمہ پڑھ لیا ہے تے ہن میں صحابی رسول بننا چاہنا تے ہن ریا نہیں چاہتا، محبت تے عقیدت دی اخیر ہو گئی ہے، تے اللہ رسول تھوڑا چہرہ ویکھ کے تھوڑا صحابی رسول بن جا۔ ہن صحابیت دا منصب کوئی چھوٹا نہیں، آقا نے فرمایا سی عمر نو دی عبادت ایک پلڑے چ تے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے چ۔ اور لا تمس النار مسلمن رانی او رام الرانی، انہوں جہنم دی آگے چھوئے گی بھی نہیں جنہیں ایمان دی حالت چ مینوں ویکھیا ہے۔ اللہ اکبر، چھوٹا شرف نہیں، لیکن آقا کو جواب کی دیندے نے، فرمایا ویس ماں زندہ ہی؟ جی اللہ رسول ماں زندہ ہے۔ فرمایا پھر بڈھی ماں دی خدمت کر، تیری میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی۔ اسی ماواں نو گالاں کٹ کے تے آنے سانو سوکھ مل جائے، پیو نو مار کے آنے سانو آرام مل جائے، ورکا پاڑ چھڑو، خدا دی قسم کھا کے نہ پاڑ چھڑو ورکے۔ قرآن دی نس وال غور کرو نا، پوری زندگی نبی ابراہیم نے مشرک پیو نو یا آباتی آکھیا، ایڈی کو وڈی نس ہے نا قرآن دی ہے، ابا جی مشرک پیو ہے، بت کیا ویچیا وہ بھی ویچ آئے پیو نو راضی کرنے واسطے، ویچے نے یا سٹے نے یا نالیاں چ روڑے نے، نہ نہیں کی تھی ابا جی تے اگوں پھر پتر جدوں رب نے دیتا ہے، رب حبلی من الصالحین، عمر 90 سال دی ہے تے رب دی کنڈی پہ کھڑکاندے نے، اولاد بڑا میٹھا میوہ ہے، کوٹھیاں ہون مکان ہون تے اونا چ پتر یا بیٹی چل دی نظر نہ آئے، وہ گھر قبرستان ہویا کردا ہے۔ اللہ جنہاں نو بیٹیاں دتیاں نہیں انہاں نو بیٹے بھی عطا فرما، اللہ جنہاں نو بیٹے دیتے نہیں بیٹیاں بھی عطا فرما، رلوی بارش پا دے۔
میرے بھائی عبدالسلام صاحب نے انہاں کو نریاں بیٹیاں نے، اللہ انہاں نے 100 والے بیٹے بھی عطا فرما. قاری نصیر صاحب نے ماشاءاللہ انہاں کو بھی نریاں بیٹیاں نے، اللہ انہاں نے بھی نیک سوالے بیٹے عطا فرما. بیٹا نہیں بیٹے عطا فرما. تیرے خزانے آج کا دیاں کمیاں نے. اللہ بیٹیاں بھی رحمت نے، بیٹے نعمت نے. رحمت دا تو حساب نہیں لینا تے نعمت دا حساب لینا ہے. اللہ سانو نعمت بھی چاہیے دی جے رحمتاں دتیاں نہیں تے نعمتاں بھی دے نا. رلوی بارش پہ بندے نو بڑا سکون ہوندا ہے. اللہ اکبر. میرے بھائیو اولاد کوئی نہیں تے آندے نے رب حبلی من الصالحین. اگو جواب آیا فَبَشَّرْنَاهُ بِغُلَامٍ حلیم. میرے ابراہیم تینوں پتر دیاں گا جڑا حلیم ہوئے گا. کیوں؟ اِنَّ ابراہیم لَأَوَّاهٌ حلیم. تو بھی حلیم ہے تے او بھی حلیم ہوئے گا. کیوں؟ تو چھری پھیرن چلیم ہے او چھری پھران چ حلیم ہوئے گا. ٹرک لنگ جائے تے سی نہ کرے. پھر ایویں دا پتر دیاں گا. پھر دیتا بھی اوویں دا ہی ہے. تو مشرک پیو دی عزت تے احترام کرنا لی اخیر کر چھڑی ہے. ہن تینوں اگوں جڑا پتر دیاں گا نا او دا اسماعیل ہوئے گا. او دے گلے تے چھری بھی رکھ دے گا تے او سی نہیں کرے گا. اللہ اکبر. فَلَمَّا بَلَغَ مَعَهُ السَّعْيَ قَالَ يَا بُنَيَّ إِنِّي أَرَى فِي الْمَنَامِ أَنِّي أَذْبَحُكَ فَانْظُرْ مَاذَا تَرَى قَالَ يَا أَبَتِ افْعَلْ مَا تُؤْمَرْ سَتَجِدُنِي إِنْ شَاءَ اللَّهُ. پتر 9 سال دی عمر ہوئی ہے بیٹے اسماعیل. پتر انہوں آج نا خواب آیا 3 دن ہو گئے نے میں تینوں اللہ دے راج ذبح پہ کرنا. تو انہیں نہیں آکھیا ابا سوچ کے دساں گا گل تو بڑی تینوں چنگی خواب آئی ہے تو منو چھری پھیرن لگ پیا یا منو خواب آئی ہے میں تینوں چھری پہ پھیرنا. یہ بھی نہیں آکھی. اچھا ابا جی سوچیا بھی نہیں مولت بھی نہیں لئی تو نال ہی کیا قال یا ابت افعل ما تؤمر. اوتھے کی کیا سی یا ابت لما تعبدو. ابا جی تسی انہاں دی عبادت کیوں کر دے ہو. ایتھے کی کیا ابا جی جویں رب نے کیا ہوئے کر گزرو. یا ابت افعل ما تؤمر ستجدنی انشاء اللہ من الصابرین. بیوی نو اپنی نو کہنے لگے حاجرہ انہوں کنگا شنگا وعدے نا یہ بھی بڑا کرب امتحان ہے تے ایک امتحان وہ بھی بڑا کرب سی جدو جوان بیوی تے نکے جے بچے نو جنگل بیابان چ چھڑے. یہ بڑا بڑا امتحان سی پچھوں موڑ کے بھی نہیں میرے ویکھنا. تے نبی ابراہیم جدو اما حاجرہ تے حضرت اسماعیل چھڑ کے واپس ہوئے نا تے جنگل سی نہ مکان نہ دکان نہ کوئی چیز بھی نہیں سی. اب وادن غیر ذی زرع تے اما حاجرہ بے ساختہ پیچھے دوڑیاں کدے حوالے کر کے ٹریائیں پیاریا. کدے حوالے کر کے ٹریائیں پیاریا. درندیاں دے جنگل وچ سانو تو اتاریا. نبی نے پیشاں مڑ کے دھیان نہیں ماریا. توڑیا اونٹ واؤ وائی پجا جد اونٹ حضرت پیشانہ ویکھ دے کھلو گئی ہے مائی ویکھو لکھنے نے لیکھ دے تسی رب دے حکموں سانو ایتھے او چھیک دے یا دیتی سزا ساڑے تائیں. تے آرڈر سی نا پچھوں نہیں موڑ کے ویکھنا. تے جدو صفحہ دے چڑے تھوڑے جے تھلے ہوئے نا تے اتھے ہی ہاتھ چوک لے تے ڈیکاں نکل گئی ہیں. اللہ یہ جنگل بیابان ہے جتھے چھڑ کے جا رہے ہیں. جوان بیوی ہے تے نکا جیا بچہ ہے. اللہ کوئی دکان نہیں کوئی مکان نہیں. اللہ لوکاں دے دل تو ادھر پھیرنے نے تے تو ہی پھیرنے نے. میرے خلیل نے دعا کیتی ہے تے ترے پاسو جاری نے فرمایا خلیل تیری دعا قبول ہو گئی ہے. دنیا دے کونے کونے تو لوگ ڈونگے ڈونگے سفر کر کے بیت اللہ چ آؤن گے.
مکہ وہ شہر ہے جدے واسطے دعاواں خلیل نے کیتیاں نے تے مدینہ وہ شہر ہے جدے واسطے دعاواں میرے حبیب نے کیتیاں نے، دوویں عرب نے۔ اللہ اکبر۔ حضرت ابراہیم آندے نے حاجرہ انہوں کنگی شنگی واہ دینا، یہ نہیں پوچھا کتے لے کے جانا جی، چھری پھڑ لی رسا پھڑ لیا تے مینار نو ٹر پھر۔ اللہ اکبر۔ حاجرہ کو شیطان ہے پتہ ہی ابراہیم کتے گیا ہے، کتے گیا ہے، اے وہ پتر نو چھری پھیرن لے گیا، ایکو ایک تیرا پوتے تے بڑھے بارے وے وہ کی کام کر لگے۔ حاجرہ دیئے کدی پیو نے بھی پترانو چھریاں پھیری، اے وہ آندہ اللہ نے کیا ہے، تے اممہ حاجرہ دیئے نے سونا جے رب نے کیا ہے، ایک بیٹے دی جگہ جے کر ہوون لکھ ہزاراں، میں او بھی حکم الہی کارن ایک ایک کر کے واراں۔ یہ تے پتر ہی ایک لکھاں پتر بھی ہون تے رب دے حکم تو قربان کر دے۔ اللہ ماما دے تے حاجرہ جیسیاں دے۔ سبحان اللہ سبحان اللہ اکبر۔ پھر آیا اسماعیل کو واہ پیش نہ گئی، جمرہ اولا تے حضرت ابراہیم کو آیا، وہ تھے حضرت ابراہیم نے 7 کنکر مارے، بسم اللہ اللہ اکبر پڑھ گئے 7 کنکر، پھر وسطیٰ تے آئے پھر 7، اخرا تے آئے پھر 7، اتوں آواز آئی تو شیطان نو پرا کرنوا سے مارے نے، میں تیرے 21 کنکریاں نو قیامت تک حج دا حصہ ہی بنا چھڑے۔ ہن کوئی حاجی ایسا نہیں جڑا اتنے کنکر نہ مارے 3 دن۔ اور نبی ابراہیم دیاں گھر دیاں اداواں دا نام ہی حج ہے، ایک گھر دیاں اداواں دا نام حج ہے۔ باپ تے بیٹا سامنے کھڑے نے، بیٹا آندا ابو جی چھری نو ذرا چنگی طرح تیز کر لو، تھوڑی عمر 99 سال یا 100 سال دی، تسی بڑھے ہو سکتا ہے چھری کٹے نہ، تسی زور لاؤ، میں تڑفاں تے میرے جڑا خون ہے تھوڑی چادر تے پہ گیا نا تے قیامت نو کتے اسماعیل گستاخا چوئی نہ اٹھ جائے۔ پہلی وصیت اسماعیل فرمائی، چھری نو تیز کر لو خلیل الہی، تسی کمزور متاں وڈے نہ کائی، ہووے تکلیف میرے تائیں۔ دجی وصیت بنو لتاں باہاں بھی میریاں، زبا دے ویلے تڑفاں 4 چفیریاں، خون نہ پہ جائے اتے چادراں تیریاں، ہوواں بے ادباں وچوں نائی۔ تیجی وصیت تھوڑی عمر وڈیری ہے، تھوڑے ہتھی ہن موت آمنی میری ہے، صبر کمائیو رکھیو وڈی دلیری ہے، صبر بغیر چارہ نائی۔ چوتھی وصیت حضرت بھول نہ جاونا، میرا سلام میری مانو پچاونا، آن کے چھیتی ٹور چلے پر خدمت دا موقع ملیا نہیں۔ 5ویں وصیت حضرت کرم کماوے او، لہو بنا کرتا میری مانو پچاوے او، صبر کماوے اے نصیحت فرماوے او، صبر بغیر چارہ نہیں۔ 6ویں وصیت میرے ہانی میرے نال سن کھیل دے، پھر دے ساں کٹھے جیویں پھول نے رویل دے، آن گے گھر ساڑے پیل دے تکلیف ہوئے گی اماں تائیں۔ 7ویں وصیت جے پوچھن بچہ کتھے گوایائی، آکھیو میں او دے کول چھڑ آیائی، جو تیتھوں تے میتھوں چنگا رکھے گا سایائی، ضائع کرے گا ہرگز نائی۔ 7 وصیتاں سن کے حضرت ابراہیم علیہ السلام نے لٹا لیا، میں قربان جاواں، جدو لٹایا چھری گرے تے رکھی ہے، منہ دے منہ لٹا لیا، اکھاں بنیاں نے تے قرآن کہندہ ہے اللہ میں تیرے قرآن تو قربان جاواں۔ فَلَمَّا أَسْلَمَا وَتَلَّهُ لِلْجَبِينِ،
وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ إِنَّ هَذَا لَهُوَ الْبَلَاءُ الْمُبِينُ وَفَدَيْنَاهُ بِذِبْحٍ عَظِيمٍ وَتَرَكْنَا عَلَيْهِ فِي الْآخِرِينَ سَلَامٌ عَلَىٰ إِبْرَاهِيمَ فَلَمَّا أَسْلَمَ او کیا سی نا اِذْ قَالَ لَهُ رَبُّهُ اسلم فرما بردار ہو جاؤ. قَالَ اسلم تو فرما بردار ہو گیا؟ فرمایا نہیں. فرمایا قوم نو واز کرو کر اللہ ان فرما بردار ہو؟ فرمایا نہیں. باپ نو کرو باپ نو بھی کر دے. نمرود دی عدالت میری اکائی دا ڈنکا وجا دیو وجا دیتا ہے ہون بھی فرما بردار؟ فرمایا نہیں. چیخا جی چھال مار دیو مار دیتی. ہون فرما بردار ہویا کہ نہیں. فرمایا اپنا ملک چھڑ کے دجے ملک تو رہ جاؤ. خلیل ٹر گیا. اللہ ہون فرما بردار؟ فرمایا نہیں. بیوی تے بچے نو جنگل جو چھڑیا ہون بھی فرما بردار ہویا کہ نہیں؟ فرمایا نہیں. تے جدو پتر دے گلے تے چھری رکھی ہے نا پھر خلیل نے پوچھیا نہیں اتو ڈائریکٹ ہی آواز آئی ہے فلما اسلم. ہاں جی ہاں فلما اسلم. رب نے خود ہی کہہ دیتا ہے ہون فرما بردار ہویا ہے. تو پھر اللہ نے کی کیا ہے؟ پیپر بڑا مشکل سی. خلیل 100 بڑا 100 نمبر لے کے ہی پاس ہویا ہے. تو پھر تینوں ہون دیتا کی ہے تو میری وفا لی اخیر کر چھڑی ہے. قیامت تک جنیاں قربانیاں ہون گیا تینوں برابر دا ثواب ملے. تو اسماعیل تینوں کی دیتا ہے تو پیو دی تابعہ داری تے گل منن والی اخیر کر چھڑی ہے. ہن قیامت تک میں بنی اسرائیل چو نبوت چوک کے تیرے خاندان چ لیا کے نبوت دا دروازہ ہی بند کر چھڑی. ہن قیامت آ سکتی ہے نواں نبی نہیں ہونا وہ تیرے وچوں ہی ہونا سی. تینوں صلہ اے دیتا ہے کہ نبوت بنی اسرائیل چو چک کے میں تیرے خاندان چ لیا کے اگو نبوت دا دروازہ مار چھڑے. اس واسطے باپ دی عظمت اور باپ دی قدر دا صلہ دیکھو کتنا پیارا ہے کہ اللہ نے قیامت تک نبوت حضرت اسماعیل دے خاندان چلائیں. میرے بھائیو والدین دی خدمت کیجئے اور انشاءاللہ دنیا بھی سمر جائے گی آخرت بھی سمر جائے گی. اللہ تعالیٰ عمل دی توفیق دے. وآخر دعوان الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عباد المرسلین. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید. رب ارحمہما کما ربیانی صغیرا ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب. میرے اللہ جنہ دے والدین فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں نوں جنت دے باغیچے بنا. اللہ میرے امی ابو چاچو جتھے لیٹے نے اللہ انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما. میری ماں سس جتھے آرام کر رہی ہے اللہ دی قبر نو اپنے نور نہ منور فرما. اللہ کروٹ تے اس محرومہ دی گناہاں نو معاف کر کے جنت الفردوس دے داخلے نصیب فرما. اللہ منو او دے واسطے ذریعہ نجات بنا. میرے اللہ جنہ دے والدین چلے گئے انہاں دی بخشش فرما. حضرت صدیقی صاحب دے والد محترم دی قبر نو اللہ جنت دا بغیچہ بنا. اللہ مرد مجاہد جتے لیٹے آؤ دی قبر تے کروڑا رحمتہ نازل فرما. حافظ زکاء اللہ صاحب دے والدین دیاں قبران نو اللہ جنت دے بغیچے بنا. اس طرح جنہ دے والدین چلے گئے اللہ انہاں دی بخشش فرما. جنہ دے والدین بیمار نے شفاواں عطا فرما. جنہ دے باپ بیمار نے شفاواں دے. جنہ دیاں ماواں بیمار نے اللہ شفاواں دے. اللہ جنہ نو اولاداں نہیں دیتیاں نیک اولاداں عطا فرما. اللہ جنہ نو نریاں بیٹیاں دیتیاں نہیں نیک صالح بیٹے عطا فرما. اللہ تیرے خزانے جو کوئی کمی نہیں. بیٹیاں دا ڈیپو بھی تیرے کول ہے تے بیٹیاں دا ڈیپو بھی تیرے کول ہے. یہب لمن یشاء اناسا ویہب لمن یشاء الذکور. اللہ جنہ دیاں اولاداں نے انہاں نو نیک بنا. اللہ ساڑے بچیاں نو دیندار بنا. اللہ ساڑے بچیاں نو حافظ قرآن بنا. قرآن دے قاری دین دے عالم بنا.
میرے اللہ میرے بھائی عبدالسلام نو نیک سوالے نورینہ اولاد عطا فرما میرے اللہ قاری نصیر صاحب نو نیک سوالے نورینہ اولاد عطا فرما میرے اللہ جتنے میرے دوست احباب بزرگ بچے ماما بہنہ بیٹیاں آئیاں اللہ انہاں سارے نو دنیا آخرت دیا نعمتاں نال مالا مال فرما اللہ جنہیں ساڑے فوت شدگان نے انہاں دیاں قبراں تے کروڑاں رحمتاں نازل فرما جنہیں دنیا تو چلے گئے انہاں دی بخشش فرما ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین.